دا متعلق جسے کوئی گل بات ہوئی نا، تے اوہ جناب علی علیہ السلام نوں پچھیا گیا بھئی اہل ذکر کون؟ تے سرکار نے فرمایا، ہم ہاں اہل ذکر، ہم ہیں اہل ذکر۔ جنہوں کسے نوں مغالطہ لگدا، ساڈے کول پچھو، اسی حقائق توں باخبر کر دیاں گے۔ اوہ لوکاں نے پچھیا نہیں۔ لوک پچھاں رہے نیں۔ ایہہ جیہڑے سن جناب سلمان فارسی، ایہناں پوری زندگی بی بی پاک دے دروازے تے داڑھی نال باری دتی، داڑھی نال، اپنی ریش مبارک نال باری دتی بی بی پاک دی۔ اچھا، ایہناں نوں کسے پچھیا، اوہ تسی ہر وقت اس دروازے اگے رہندے ہو، تساں اوہ جیہڑی چوکھٹ ہے، چوکھٹ، اوہ لکڑ کاہدی ہے؟ کسے نے مطلب پچھیا، ایہہ مذاق دے طور تے، اوہ لکڑ کاہدی ہے، تسی ہر وقت اوتھے نوکری دیندے ہو؟ لکڑ۔ اوہناں فرمایا جناب سلمان فارسی نے، میں کدے نظر اتاں کر کے ویکھیا ہووے تاں، ہاں جی، میں کدے نظر اتاں کر کے ویکھیا ہووے تے تاں میں دساں نا بھئی لکڑ کاہدی۔ ایہہ جیہڑے معتقد نیں نا صحابہ کرام، اہل بیت دے، ایہہ مطلب جو اللہ دی ذات پاک نے اوہناں دا شان بنایا ہے، اوہدے مطابق مطلب اجازت، جبریل علیہ السلام نے اجازت نہیں دتی بھئی یکدم جا کے مطلب داخل ہو جاؤ، نہیں، فیر اوہناں وی اجازت لے کے، اجازت لے کے۔ ایہہ سورۃ دہر وچ جیہڑی ایہہ جبریل علیہ السلام آؤندے رہے نیں 3 دن، 3 دن جبریل علیہ السلام آؤندے رہے نیں۔ بھئی میں مسکین ہاں، مینوں کھانا چاہیدا، میں یتیم ہاں، میں کھانے دا طلبگار ہاں۔ اچھا، تیجے نمبر تے میں قیدی ہاں۔ ایہہ 3 دن مطلب صرف جبریل علیہ السلام آؤندے رہے نیں، کسے بندے بیان نہیں کیتا، کوئی بندہ مکے شریف دا سی یا مدینے شریف دا سی یا کسے ہور ملک دا سی، نہیں۔ مطلب اوہ صرف جبریل علیہ السلام، صرف اللہ دی ذات پاک بھیجدے سن، میرے نبی دے گھر دی تعظیم یا اوہناں دی کنی کو تعریف۔ اچھا، اوہناں فیر آ کے آکھنا، میں اک قیدی ہاں، میں اک سوالی ہاں، یتیم ہاں، مسکین ہاں۔ ایہہ مطلب لفظ آئے نیں نا۔ بس جی، ایتھے کوئی مطلب بحث مباحثہ زیادہ نہیں۔ جس مالک نے عطا کر دتی ہے، ہر بندے دے دل دے وچ جو جو عقیدہ ہے، اوہ اس دی ذات پاک دی عطا ہے، اس ذات پاک دی عطا۔ فیر پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک نے دس دتا صاف ظاہر عقیدہ جیہڑا ہے کی رکھنا ہے، عقیدہ کی رکھنا ہے۔ تے عقیدہ ہی مطلب قبر وچ جانا ہے۔ عمل جیہڑے نیں اوہ بعد دے مسئلہ ہے، عمل بعد وچ پچھے جان گے، کدے قیامت دا دن آوے گا تے اس عقیدہ جیہڑا نا عقیدہ، ایہہ بندے دے نال جیوں دفن ہوندا بندہ، عقیدہ اوہدا اندر جیہڑا نا، اوہ مطلب نال جاندا، اور ہر شے پچھے رہ جاندی۔ تے ایہہ مالک دی عطا ہے، مالک دی کرم نوازی ہے، جس بندے نوں وی مطلب عطا کر۔ ایہہ کسے بندے دی بہادری نہیں، میں ایس پاسے ہاں تے توں ایس پاسے، نہیں، ایہہ بہادری نہیں۔ ایہہ آپو اپنے مقدر نیں۔ پہلے دن توں، بچپن توں لے کے میں ایسے خیال وچ، ایسے پاسے، میں ہور کوئی پاسا ویکھیا نہیں۔ نہیں، بیڑا غرق ہویا۔ نہ میرا کوئی ذہن بدلیا ہے۔ اچھا، فیر دیکھو جی، ایہہ لفظ آؤندے، لا یمسہ الا المطہرون۔ ایہہ قرآن پاک دی شان وچ، لا یمسہ الا المطہرون۔ اس میری کتاب نوں، اللہ دی ذات پاک نوں، اس میری کتاب نوں سوائے مطہرون کے، کوئی مس نہیں کر سکدا، مس نہیں۔ ایہدے وچ کوئی تھوڑا مطلب علم ہے یا ایہدے وچ تھوڑی کوئی وضاحت ہے؟ اگر اس نوں دہرایا جائے یا اس نوں بیان کیتا جائے، علم اپنے اپنے علم دے مطابق، لا یمسہ الا المطہرون، قرآن پاک دا حکم۔ کوئی مطلب ہے ایہدے وچ، جتھے جتھے بندہ کوئی ہے، اوہ اوتھے فٹ۔ بھاویں کنیاں کو تبلیغاں پئیاں ہون یا کنے مولوی اپنے سر پئے کھپان، اوہ نہیں اوتھے۔ ایتھے جیہڑا اپنا جلال پور آیا نا، جلال پور مولوی اس نے ختم آکھن، ختم پڑھنا تے اوہنے لفظ پتہ کی رکھیا، عظمت آل نبی بھول نہ جانا لوکو۔ ایہہ سرکار نے فرمایا، سرکار دی زبان دے لفظ نیں، عظمت آل نبی بھول نہ جانا لوکو، دیکھنا شیخ کی باتوں پہ نہ جانا لوکو۔ تہانوں بندے ورغلان دے، ہاں جی، لیکن تساں عظمت آل نبی ایہنوں بھلنا نہیں۔ ایہہ سرکار نے فرمایا اپنا، جس وقت ایتھوں جا سن، اس وقت بھئی اس میرے گھر دی تعظیم کرنی ہے، بندیاں نال پیار کرنا ہے، محبت کرنی ہے۔ تے اوہ جس طرح مطلب پچھے کیتا، اوہ ساریاں کتاباں پڑھیاں، جو کجھ وی کیتا، جو کجھ وی ہویا ہے، وایا ہے، کتاباں پڑھیاں۔ نہ کوئی پڑھے تے وکھری گل۔ اچھا، فیر عبداللہ بن عباس جیہڑے نیں، ایہناں جناب علی علیہ السلام کولوں پچھیا، بسم اللہ جیہڑی ہے، بسم اللہ، ایہدے تھلے جیہڑا مطلب ہے، بسم اللہ دی تفسیر کردیاں ہویاں، مطلب ہے، انہاں پچھیا تے سرکار علی علیہ السلام، ایہہ جی تھلے جیہڑا نقطہ ہے، بسم اللہ، بسم اللہ تاں ہی لفظ بندا ہے نا، بے تھلے نقطہ ہے۔ اچھا، اوہ پچھیا جناب علی علیہ السلام کولوں، بھئی ایہہ نقطہ کی؟ تے سرکار نے فرمایا، انا نقطۃ، انا نقطۃ تحت الباء، میں وہ نقطہ ہوں جو بے کے نیچے ہے۔ ایتھے گل مک جاندی اے۔ مطلب اک واری محبت نال، پیار نال، عقیدت نال یا علی علیہ السلام پڑھو نا، پورے قرآن پاک دا ثواب ہے، پورے قرآن پاک دا ثواب ہے۔ سرکار نے مطلب ہے جس وقت خانہ کعبے دے وچ سرکار دی ولادت پاک ہوئی ہے جناب علی علیہ السلام دی، تے سرکار تیسرے دن گئے نیں، سرکار تیسرے دن گئے نیں خانہ کعبے وچ، تے جا کے دیوار شق ہوئی، مطلب پچھلی دیوار بی بی پاک جیہڑے جناب فاطمہ بنت اسد سن، اوہ والدہ، سرکار علی علیہ السلام دے والدہ ماجدہ، انہاں کول چابیاں جیہڑیاں سن، چابیاں نہیں سن انہاں کول، متولی کعبہ سن اوہ، سارا خاندان متولی کعبہ رہیا۔ اچھا، فیر چابیاں ہونے دے باوجود ادھی رات نوں اٹھایا طواف کردے۔ دیوار، پچھلی جیہڑی دیوار ہے نا، جدھر محراب ہوندا ہے، اوہ دیوار شق ہوئی ہے۔ اوہ دیوار میں سنیا ہے بھئی اوہ تریڑ جیہڑی نا، اوہ جاندی آئی ہے۔ بڑیاں بڑیاں دھاتاں، بڑے بڑے مطلب طریقے استعمال کیتے گئے نیں، لیکن اوہ جیہڑی دراڑ جاندی نہیں۔ ٹھہر کے، ٹھہر کے۔ ہن سرچ کر رہے نیں خاموشی نال۔ واہ بھئی واہ، واہ میرے مولا۔ اظہر صاحب ریسرچ کر رہے نیں ابھی، غور و فکر، غور و تدبر کر رہے نیں، غور و تدبر۔ اور میں پیا آہنا بھئی ہن میں چلو بسم اللہ، میں جلال پور ٹر جاں کل انشاءاللہ روزہ رکھ کے۔ تے اوتھوں ہی فیر مینوں نا تساں نال لے لیو، اوتھوں نال لے لیو۔ کپڑے تے میں لاہ چھڑے نیں۔ تے اوہ اوتھوں مینوں تسی نال لے لیو۔ جس دن اوہ فون فیر مطلب ہے، جس دن مطلب ہے، اوہ دوپہر نوں میں آکھاں نا، میں فون کرو، جس دن لازمی جانا ہے، مطلب کوئی اگا پچھا ہو سکدا نہیں۔ کی ہے؟ اچھا۔ اگا پچھا ہو سکدا ہے کوئی، تے اوہ مطلب میں فیر فون طفیل نوں آکھاں گا بھئی، تہانوں فون میں آپی کر لینا، بلال دا میرے کول نمبر ہے، کرماں والیو۔ طفیل نوں کیوں آہندے ہو؟ ٹھیک ہے، ٹھیک۔ نہیں، میں نہیں۔ میرے کول جدوں ڈائریکٹ تے نمبر ہے۔ میں ہن ایتھے ایہدا کیہڑا وا کوئی عید۔ تسی کل نہ جاؤ، تسی فیر پرسوں جاؤ جے جانا ہے تے۔ پرسوں لگا جانا، انج کر۔ کل نہ جاؤ، دو کل نہیں، کل نہیں۔ کل تے جمعہ ہے نا یہ۔ اچھا، اوہ نا، اوہ مینوں یاد آ گئی گل۔ میں کل پیا نا، میں گیا ساں نا اودھر دکان ول۔ ایہہ جیہڑی نا خالدہ بٹاں دی، ایہہ تاجدار دے گھر۔ اوہ مینوں آہندی وے شیرو، مطلب، اک اک چول نکلی، اک اک چول کڈھنی ہے تے دو منجیاں دے شیرو جیہڑے نیں اوہ۔ میں اوہنوں آکھیا بھئی روزے کڈھ لے۔ آکھے نہیں، کل کر۔ میں آکھیا آ کر۔ میں ایہہ اوہدے نال وعدہ کیتا۔ اوہ میں انشاءاللہ، چلو، مینوں کوئی تھوڑا بہت کوئی 100، 200 میں اوہو۔ ہیں جی؟ چلو، اوہدا وی کم ہو جائے گا۔ تے میں کر دینا انشاءاللہ کل اوہنوں جی، پرسوں فیر انشاءاللہ فیر میں لگا جاواں گا۔ لگا جا۔ دیکھو جی، پچھلے سال وی، اودوں پچھلے سال وی، اودوں پچھلے سال وی گئے ساں اسی، چاکا مینوں لا گیا سی نال۔ اچھا، اک واری میں سائیکل تے وی گیا ساں۔ ایہہ جیہڑا نا کڑیاں والا، ایتھوں پراں سڑک نکلدی ہے تے وڈا پنڈ آؤندا ہے، وڈا پنڈ آؤندا ہے، اوہدا ناں پتہ نہیں کی لیندے نیں۔ آ وڈا پنڈ چوہان۔ آ وڈا پنڈ چوہان، بالکل چوہان۔ اوہ چوہان وڈا پنڈ۔ ایتھے پروگرام ہے، ایہہ اپنا عید توں بعد 3 شوال نوں۔ اوہ میں تاں پچھدا ساں پیا بھئی کوئی اگا پچھا ہو جائے تے بندہ سنے پروگرام کہ نہ سنے، یا سن سکدا ہے کہ نہیں سن سکدا۔ جے اگا پچھا ہونا، مطلب اگا پچھا، ایہناں نے پروگرام 3 شوال نوں حساب نال تیجے دن ہی رکھے آ۔ تے ایہہ وی پروگرام جیہڑے نیں اوہ تیجے دن نیں۔ نہیں، تسی ایہہ ذہن چوں کڈھ دیو، ایہہ ذہن چوں کڈھ دیو۔ تسی سائیکل تے اوتھے جانا ہوئے گا۔ کتھے؟ اوتھے۔ جے مطلب ہوندی تاریخ دے وچ کمی پیشی ہوندی ہے۔ تے سائیکل تے جانا فیر؟ سائیکل تے انشاءاللہ جانا۔ اگے میں کنی واری گیا واں۔ اوہ تے روڈ ہی سارا ٹٹیا ہے، جنا وی ہے جیہڑا کڑیاں والا روڈ ہے نا، جلال پوروں جیہڑا نکلدا ہے، اوہ سارا ٹٹیا ہے کڑیاں والے تک۔ اچھا، گل سنو میری، ایہہ مطلب میں فیر ایتھوں جانا سی نا، میں ایتھوں جانا سی، ایتھوں کالی چک نوں، تے کالی چکوں سدھا کڑیاں والے۔ نالے ہن تسی ایدھر جاندے پئے ہو تے اوہ ایتھوں کس طرح جانا؟ گل پیا کرنا، نہیں نا، پروگرام نہیں نا سیٹ، پروگرام سیٹ نہیں۔ اوہ 3 ہی ہے نا شوال، 3 شوال نوں اوہ پروگرام ہے جلال گجرات والے۔ مطلب شادی دا، تے 3 شوال نوں ایہہ پروگرام نیں تے نہیں جا سکدا میں ایتھے۔ مطلب میرا ہن حق بندا میں بھین دے گھر جاواں۔ نہیں، تسیں ایدھر جاؤ، مجلس تے جاؤ، نہیں حق کرو نا۔ تسیں مجلس تے جاؤ، حق تے نہ کرو۔ پاپا جی کر دیو اچی۔ چپ کر۔ مطلب گرمی ہو گئی بڑی۔ ہیں؟ ہاں، ہاں۔ نہا لو۔ ہیں؟ تاڑی لا لو۔ میں نہیں لانی تاڑی۔ سناؤ، ٹھیک ٹھاک چل رہی؟ ہیلو، کی حال ہے؟ نہ، نہ۔ تاڑی لاں دا جسے نماز پڑھنی ہے نا، اس توں پہلاں۔ پاپا، پگ کیہڑی؟ اس توں پہلاں۔ پگ۔ نہیں، کوئی نہیں۔ میرے کول نہیں جانا۔ اے پاپا، سیٹ اچی کر کے دیو۔ اے سیٹ اچی کریو۔ ایہہ دیکھو دوستو، ایہہ کتنا پیارا بچہ ہے، دیکھو جی۔ یوٹیوب لائیو۔ دو شعر، یہ نعت سناتا ہے دو شعر آپ کو۔ چلو جی۔ دل بے چین لو چین دی لوڑ، سانوں مینہہ ودین دی لوڑ۔ دل بے چین لو چین دی لوڑ، سانوں مینہہ ودین دی لوڑ۔ حشر دے ہارے نبیاں نے کہنا، حشر دے ہارے نبیاں نے کہنا، اج شاہِ ثقلین دی لوڑ، اج شاہِ ثقلین دی لوڑ، سانوں مینہہ مدین دی لوڑ۔ تینوں ہور یزید مبارک، تینوں ہور۔ تینوں ہون۔ تینوں ہون یزید مبارک، سانوں حسن حسین دی لوڑ، سانوں حسن حسین دی لوڑ، سانوں مینہہ مدین دی لوڑ۔ جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے، بس حیدر دے سین دی لوڑ، بس حیدر دے سین دی لوڑ، سانوں مینہہ مدین دی لوڑ۔ فضل کی کرنا تاج شہیں دی۔ نہیں، نہیں۔ فضل کی کرنا تاج شاہی نوں۔ فضل کی کرنا۔ نہیں، فضل کی کرنے تاج شاہی دے۔ فضل کی کرنا تاج شہیں دی، فضل کی۔ او، شہیں دی نہیں، شاہی دے۔ سانوں، چلو ٹھیک ہے۔ آئی، بند کرو کے۔ ہن ہے نا، مڑے کھڑک پئی۔ ریکارڈنگ ہو رہی ساری۔ ہاں، پہلے اچی کر کے جو، پھر نا دیکھو، پھر ایک اور۔ پرو۔ ایک، ایک۔ پرو، پرو۔ پرو۔ ہاں، گڈ کر دیو۔ ہاں، پاپا۔ ایتھے رکھ تے میں کراں، ایتھے رکھ۔ اے بنا۔ کدی؟ کٹی نہ، میں ایتھے بنا، اے کر دیں۔ کی کرنی؟ اے بنا، بنا۔ سیٹ اچی ہو جانی، ہو جانی، تسی اتاں چکو ہن۔ ہیں؟ لینچ لے کے آ۔ نہیں، نہیں۔ ہم مکینک بندہ، مکینک بندے صاحب نے، گاڑی سا مکینک وی آ جے۔ اے ہن سائیکلاں صحیح کردے جے۔ اے لے بیٹھے جے بزرگ انہاں دے۔ اے نٹ ای توں سٹڑی ہے نہیں، او تاں جائی پھر تھلے ٹر جی۔ نہیں ہوندی، ہیڑی تسی کرو۔ میں نٹ لبھوا لینے، نٹ پئے اندر بڑے۔ آئے۔ اے نہیں ہوندی، میرے کول نہیں ہوندی۔ آ پھڑو اک منٹ، میں رینچ لے کے آنا۔ نہیں ہوندی، ہوندی، ہونا ہی نہیں تے۔